میرے قوم نے آزادی منانی ہے مگر کدے بھی نہیں سوچیا کہ آزادی اسے منانی کی کیڑی شاید تو آزاد ہویا جی ہاں ادھر ویکھو آزادی منانی ہے پاکستان آزاد ہویا ہے کندے تو انگریز تو آزاد کرایا جے یا اسلام تو آزاد کرایا انگریز تو آزاد کرایا جے یا اسلام تو آزاد کرایا جے ہے اور جنہ اس طرح قتل ہوندیاں ویکھیاں سن جنہ نے اس طرح دیا چھالاں وجدیاں ویکھیاں سن وہ تے 14 اگست آوے تے پٹ کے روندے ناندے نے اس طرح دا مول نہیں پیا اور اس طرح اس یہودی تے چوڑے اور اس طرح اس یہودی تے چوڑے دے کتے قانون دی خاطر کھوہ وچ چھالاں نہیں سن ماریاں رب دے قرآن دی عزت دی خاطر ماریاں سنو کیویں آکھے گا او بلال ورگا بنو امیہ دا او بلال ورگا امیہ ابن خلف دا غلام ہوئے تے غلام ہوندہ ہے اور جسم بھامے غلام سی امیہ ابن خلف دا پر دنیا آخری سی آزاد ہے تے میرے محمد مصطفیٰ دا غلام ہے کیوں وہ جسم دی آزادی نہیں ہوندی دل دی آزادی ضمیر دی آزادی ہوندی ہے وہ جس قوم دے کول جسم آزاد ہو دل یہودی دا غلام دماغ یہودی دا غلام تعلیم یہودی دی غلام نظام یہودی دا غلام پتر یہودی دا غلام دی یہودی دی غلام لباس یہودی دا چھٹی یہودی دی قانون یہودی دا طور طریقے یہودی دے تہذیب یہودی دی میں آکھاں گا پھر او آزاد اسلام تو ہوئے نے یہودی تو آزاد نہیں ہوئے وہ جڑے اسلام تو آزاد ہو یہودی دے غلامی وچان انہاں نو خوشیاں نہیں ماتم کرنے چاہیے نے خوشیاں انہاں نو کرنیاں چاہیے نے او جنہاں نو رب یہودیاں دی غلامی تو کٹ کے محمد مصطفیٰ دی غلامی نصیب ہائے تو ایک گل نہ سناواں ایک کتاب ہے کتاب لہو جو ہم بہا کے آئے کتاب لنا لہو جو ہم بہا کے آئے ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنے آجے پر کی کریے قوم فلم ڈرامے آوے چھینج ہر شہر بھول بیٹھی ہے میں مثال دینا آنکھاں نے کڈا وسیع ویکھدیاں نے نکیاں نکیاں کھانے کنا کھلا ویکھدیاں نے پر انہاں تے انگل آ جاوے انہاں نو ککھ نظر نہیں آوندا ایویں جڑا دل اے جگ ویکھدا اے حقیقتاں ویکھدا اے پر جدوں ایندے تے خواہش آ جاوے اے وی انا ہو جاندا اے اینوں کچھ نظر نہیں آوندا وہ جڑی قوم اکھ بند کرے کنجری دی تصویر ننگی سامنے ہوئے محسوس نہ کرے آجے ہاتھ منن لگیا میرا بھی جی نہیں کردا لفظ بولن لوں وہ یارو جنہ دی اکھاں نوں قرآن دی تصویر قرآن دا وجود چنگا نہ لگے کنجریاں دے بد ویکھ کے آدھے دل نو ٹھنڈ پان او کتے ٹٹو ہوندے نے آزاد نہیں ہوندے یارو جنہ دی اکھ بند ہوئے کنجری نچ دی ہوئے کھلے کنا دی اندر اذان دی آواز پڑے بے ہوش ہو کے ستا رہے پر یارا ادھر ویکھ ادھر ویکھ کنجری دا گانا اینو اٹھاوے یارو کنجریاں دے بولاں تے اٹھن والے آلات نہیں ہوندے رب دے اذان دی آواز سن کے رب دی آواز وال دوڑ پین والے او سچے رب دے غلام تے آزاد ہوندے نے میں جڑی گل سنان لگیا سا سجنوں سعید اختر یہ داستان لکھن والا ہے
لہو جو ہم بہا کے آئے درویشہ نو ذرا اٹھاوے آجے وہ بھی سن لین گل کیمتی ہے سن لو پھر آرام فرما لوے آجے یارو ذرا آزادی دی داستان سنو قد ادادا سید سعید احمد اختر بیان کر دائے آدھائے سن 47 دے اندر جدو ونڈ ہوئی تھی یارو ایک اسلامی مہینے نے ایک انگریزی مہینے نے جدو پاکستان آزاد ہو جائے انگریزی مہینہ اگست 14 سی اسلامی مہینہ رمضان شریف دا 27 تاریخ سی اگر یہودی تو آزاد ہوتا 14 اگست نہیں 27 رمضان منایا جانا لے یارو سید سعید احمد اختر بیان کر لائے اسا پٹیالہ دوار ایسا پٹیالہ شہر دنائے بھائی پھرو مانگا منڈی ایوی پٹیالہ شہر دنائے فرماؤں دے رے اسا پٹیالہ دوار ایسا میری نظر پئی ایک گلی دے اندر مسلمان دی تھی دلاش ننگی لاش انج دیوار تے لتا لٹکیاں ہوئیاں نے پیچھے پتھر نال ٹیک لگی ہوئی ہے خون وگی جا رہا ہے اے سید فرماؤندا ہے مینوں گوارا نہ ہویا میرے کول چادر سی میں اس عزت سے پا چھڈی واپس آیا 4-5 سال عرصہ گزریا ہے میرے دل دے اندر شوق پیدا ہویا ہندوستان دا وہ علاقہ پٹیالہ جتھے میں بچپنا گزاریا تھی لڑکپن گزاریا سی ابتدائی جوانی گزاری تھی وہ علاقہ دوبارہ ویکھ کے آنا پاکستان تو پھر ہندوستان والا ہو جدوں پٹیالہ دے اندر پہنچیا چل دیاں بدار چلنگیا یکتا میری نظر پئی ہے بچی دی لاش تے نظر نہیں آئی عرصہ جو گزر گیا تھی پر خون دا کالا نشان نظر آیا ہے مینوں پرانی یاد آئی ہے میں اس خون دے نیڑے گیا ہوں اگلیاں تصوراتی گلاں نے سید فرماتا ہے جدو میں خون دے نیڑے گیا ہوں مینوں اس خون وچوں آواز آئی ہے شاہ جی کئی سال پہلے میری ننگی لاش ویکھ کے گیا سے میں تینوں حجاج ابن یوسف وال بھیجیا دی کسے محمد ابن قاسم نو بلا کے لیا جڑا سادیا استا دے بدلے لوے میں تینوں حجاج ابن یوسف وال بھیجیا دی کسے محمد ابن قاسم نو لیا جڑا گھوڑا بھجاندا آوے تلوارا گھکاندا آوے تہس نہس کر دے کافراں نو انہاں پتہ لگ جاوے اس دا لا وارث نہیں انہاں دے وارث زندہ نے شاہ جی پچھلے سال تو آیا سے 4 سال پہلا میں تینوں نور الدین زنگی وال گھلیا سی کسے ایوبی نو بلا کے لیا جڑا ساڈی غیرت واسطے لڑے تو کلا ہی آ گیا ہے تیرے نال ایوبی کیوں نہیں آیا
شاہ جی میں تنوں گھلیا سی ابو الحسن خرقانی دے کول کسے محمود غزنوی نو لے کے آ تو کلا ہی آ گیا ہے تیرے نال محمود غزنوی کیوں نہیں آیا ساڑی عیسیٰ دے بدلے لینے والا کیوں نہیں آیا او یارا خون وچوں آواز آتی سی کیا پاکستان دی زمین پانچ ہو گئی ہے سب زانی شرابی ہو گئے کیا پوری قوم دے اندر کوئی عجوبی دا کردار زندہ کرنے والا نظر نہیں آتا اے افسوس اج دا جوان وفاتے والے ہے کنجرا والیاں پر یہ دے کردار دے اندر ایوبی دی خیرت نظر نہیں آتی یارو جیڑی قوم دیاں 5500 استان رول جان گلیاں بلان استان دے رولن تو خالی ہو نہ ہون وہ قوم عداد نہیں ہوتی جیڑی قوم رب دے قرآن نو رو لے کے رب دا قرآن نہ لینا بھی جرم بنیا ہوئے رب دا قرآن نالیاں تو اٹھانا بھی جرم بنیا ہوئے وہ قوم عذاب نہیں ہوندی عذاب وہی قوم ہوندی ہے جنہ دی جھولی دی اندر جیڑی یہودی دی جھولی وچ نہ ہوئے میرے محمد مصطفیٰ دے سائے رحمت دے تھلے ہوئے اگر یہ داستان میں ٹورو پھر یہ داستان ایک عجیب غم دی داستان بس اس قوم کو پوچھا جائے چلو کیڑی شاید خوشی صرف ایک گل دسو خوشی کیڑی شاید ہندوان تو آزاد ہویا تو اسا پہلے بھی غلام نہیں سکتے انگریزاں تو غلام ہویا انگریزاں تو آزاد ہویا آنکھ سکتے ہو گیو چلو تہاڈی بولی چ گل کرنا گیو تو تسا تنگ چینی تو تسا تنگ پانی تو تسا تنگ بلاں تو تسا تنگ عوام تو تسا تنگ پتر تو تسا تنگ بیوی تو تسا تنگ تھانیاں تو تسا تنگ کچہریاں تو تسا تنگ یہ آزادی آخر